رسول اللہ تشریف لے آئے اے رو رو کے کرے نڈال آقا فرماندے نے پروانے حوصلہ کر کی گل آندہ سونیو میرا بیٹا میرا جانے جگر سی میرے دل دا ٹوٹا کوئی بیٹا سی او تر گیا ہے ہن مینوں جین دا مزہ نہیں آندا میرا لک ٹوٹ گیا ہے لک کبا ہو گیا میں جیوں دے جی مر گیا ہاں اے محبوبہ باہر نکلن نو دل نہیں کردا سنیا جے تیان نال فصلاں کچیاں کٹے پکیاں کٹے مرضیاں دا مالک کون اس جگ وچ بندیا پرونا تو آیا پرونیاں نو جانا پیندا اے پرونیاں نو جانا پیندا اے ایتھے کسے بھی نہیں پکا ڈیرا لایا پرونیاں نو جانا پیندا اے کندھا دے کے تینو ٹورنا جہان نے کندھا دے کے تینو ٹورنا جہان نے مٹی تھلے آنا تیری اس اچھی شان نے تیرے عملہ نے رہنا بقایا پرونیاں نو جانا پیندا اے پرونیاں نو جانا پیندا میم موت دیان ہوا بگی لوگوں وستے شہر ویران ہو گئے الو بول دینی سنجیاں بیٹھ کانتے خالی بندیاں باج مکان ہو گئے جنہ باغاں دے گئے نے ترمالی وہ سک کے ڈنگراں وانگ ہو گئے جنہ دے پت نہیں جہان اتے گم اونا دے نام و نشان ہو گئے. اب میں دعوت خطاب دیتا ہوں فضیلت الشیخ واجب الاحترام خطیب اسلام حضرت مولانا اسماعیل عتیق صاحب کو وہ تشریف لائیں اور اپنے منفرد انداز میں خطاب فرمائیں. اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم من ذا الذی یشفع عنده الا باذنہ جو بچ گئی زندگی دل آندے تیری نعت سنیندیاں نب جاوے جو بچ گئی زندگی دل آندے تیری نعت سنیندیاں نب جاوے شالا حسن حسین دے نانے دی گل بات کریں دیاں نب جاوے کیا حلیمہ سعدیہ نے سونے نو اس سونے تے من مونے نو اکو سکھ ہے عربی چن سونا تیرا مکھ تکیندیاں نب جاوے جو بچ گئی زندگی دل آندے تیری نعت سنیندیاں نب جاوے اور کیا پاک صدیق نگار ہوئے ایک میں ہوا ایک یار ہوئے
ایک میں ہوا ایک یار ہوئے سپ ڈنگ مارے پاویں لکھ واری ڈنگ یار جھلیندیاں نب جاوے جو بچ گئی زندگی دل آندے تیری نات سنیندیاں نب جاوے شالا حسن حسین دے نانے دی گل بات کریندیاں نب جاوے صلی اللہ علیہ وسلم۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد عظیم و شان بے مثال سالانہ کانفرنس انتظامیہ، معاونین، اساتذہ، طلباء اور پیارے بھائی، انتہائی قابل احترام حافظ ابو بکر بن صوفی عائش محمد رحمہ اللہ تعالی، اللہ پاک پیارے بھائی ابو بکر عائش صاحب حافظ اللہ تعالی دیئے محنتاں محبتاں علماء نال پیار اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے۔ آج دے پروگرام نو اللہ پاک قبول فرمائے، ساڑھے سبنا واسطے نجات دا ذریعہ بنائے، آمین کو۔ سپیکر والے بھائی تھوڑا جا ایکو بیس کٹا کے نہ سادہ آواز کھولو، ڈبلنگ کٹا دیو، اللہ پاک تو انہوں برکتاں عطا فرمائے۔ چند گزارشات اجے میں خطبہ پڑھ رہا سا تے اے میرے سامنے کو رکا آیا، تھلے لکھیا حکیم خالد محمود تبسم صاحب، سیم کوارٹر جڑاں والا، تے میرے دوبارہ زخم تازہ ہو گئے نے، جلسہ ہوتے ہو رہے ہیں، یکم نو ہوتے ہو جائے گا۔ پچھلے جمعے والے دن سیم کوارٹر توڑی مسجد سامنے ڈاکوؤں میں نو لوٹ لیا، مولانا وہ تے پھر تسی جلسہ رکھ لیا، انہوں نے کہو میرا سامان تے واپسی دے دیں۔ اگر خالد محمود تبسم صاحب کہہ دیں تے انشاءاللہ یہ اللہ دے ولی نے، نیک نے، اللہ پاک انہوں نے تندرستی دے۔ ایتھے ڈکیتی ہو رہی سی تے اے سامنے مسجد سی انہاں دی، اوتھے میں بھی بڑے بیان کیتے نے، مین روڈ دے سامنے انہاں حکیم صاحب دا بھی حیا نہیں کیتا، ساڈا بھی نہیں کیتا، گنا کر لیاں 8-9 بندے لے آؤ تے میں کوشش کر رہا بھولن دی، پھر تسی سیم کوارٹر لکھ کے جڑاں والا پرچی میں نو بھیج دیتی ہے، یہ ان کوشش کرو، انہوں نے سمجھاؤ بھی اپنے خطیب نے تبلیغ کر دینے، کڑی موبائل پہ پوچھ دے دیو واپسی کہو انشاءاللہ۔ چلو انشاءاللہ انہاں کہہ دیتی ہے، تسی دعا کرو اللہ کرے وہ ظالم پھڑے جان تے جڑا علماء دا نقصان ہے تے وہ تے واپسی آ جائے نہ کہو آمین۔ چلو اے یکم نو تے جلسہ کروا رہے نے تے جڑے آ رہے نے علماء اللہ دی حفاظت فرمائے تے خیال کرے آجے اونا وے ادھر دیندے جاؤ ادھر لیندے جاؤ، مہربانی اللہ پاک علماء دی حفاظت فرمائے۔ نیک آدمی نے جلسہ تے جدوں ہونا ہے ہونا، بس میرے نال وعدہ کر لیا میرے بندے پڑھاؤ، توڑے بوئے دے سامنے ہویا ہوں تو ساڑھے پڑھاؤ، توڑا حق بندہ ہے کہ فل ساڑھی سپورٹ کرو، بندہ کہ نہیں بندہ دسو، اللہ جزائے خیر دے۔ پیارے بھائیو ادھر میری طرف دیکھنا، آج میں نہیں کتے جانا، آج میں بھائی ابو بکر دے کل رہنا ہے، تو ٹینشن نہ لو بھی آج پھر پتہ نہیں جان گے ادھر میں آج کی لین جانا ہے۔ میں انشاءاللہ پہلے ہی کہہ دیتا سی میرے بسترے لا دیو، میں نہیں ہن چھیتی جانا، سویرے چاہ پانی پی کے جاواں گا دن چڑھے۔ اللہ پاک تمام علماء دی حفاظت فرمائے، اللہ پاک ساڑے ملک نو امن و سکون دا گہوارہ بنائے، آمین کو۔ پیارے بھائیو آیت الکرسی دے وچوں کو چند الفاظ پڑھے نے، ہر فرضی نماز دے بعد جڑا بندہ آیت الکرسی پڑھتا ہے خدا دی قسم جدو فوت ہوئے گا ڈائریکٹ جنت جائے گا۔ اج میں نے ایک بندہ کہہ رہے سی مولانا، میں کہا میں ذکر اذکار کیتے سن، دعاواں کیتیاں، جان بچ گئی پیسے لے گئے، وہ کہندے انہوں نے 3 واری آیت الکرسی پڑھی ہونی۔ اج میں نے کہہ رہے، میں کہ وہ کیویں؟ کہندا مولانا شریف الہ آبادی رحمت اللہ علیہ فرمایا کر دے آیت الکرسی پڑھ لو اللہ پاک حفاظت کر دے۔ بعد ایک جیب قطرہ آیا، کہندا مولانا میں توڑے کو مسئلہ سن کے گیا
میں 3 واری آیت الکرسی پڑھ کے بس میں جانا، بسم اللہ پڑھ کے جیب کٹ کے واپسی آ جانا، اج تک پڑھیا ہی نہیں گیا۔ انہاں کیا مرو اللہ تانوں ہدایت دے۔ ہن جیڑا 3 واری پڑھ کے سانوں پی گیا تے دسو پھر کی نظام چلے گا؟ مولویوں کو وظیفے سن لیندے نے، پھر انہاں تے ہی ازماؤندے نے۔ پیارے بھائیو، آیت الکرسی ہر فرضی نماز دے بعد، ہر فرضی نماز دے بعد جڑا پڑھے جدو فوت ہوئے گا ڈائریکٹ ہی جنت جائے گا۔ تے اللہ پاک فرما رہے نے کون ہے قیامت والے دن جڑا اللہ پاک دی اجازت دے بغیر بولے، او تے کسے نو جرت بھی نہیں ہونی بولن دی۔ نفس و نفسی دا عالم، قیامت والے دن کوئی بندہ گل بھی کر سکے گا نہیں۔ ایتھے سپیکر ٹھیک ہے، ہن کچھ نہ کہیں مہربانی میرا چن ادھر وانڈو ایک میرا بیلی ہے کیمرے والا، اب کیمرے 4 واری ہوندے کھولیں ڈاکواں، وہ پھر دوبارہ لے لیندہ، وہ پھر کھول لیندے۔ رات نو جلسے تو جاندہ ہے موبائل کیمرے کھوا لیندہ ہے، پھر اوکا سوکا بچارہ لیندہ ہے، 2.5-3 مہینے بعد پھر انہوں چور پہ جاندہ ہے۔ یہ اللہ جانے گروپ بنا کے بیٹھے نے بھی، آج کل ساری دنیا ستی ہے، مولوی رات نو بیان کر کے جاندے نے، انہاں کول پیسے واوا ہوندے نے، موبائل فون پھڑ لو۔ اللہ پاک ساؤنڈ والے دی حفاظت کرے تے کیمرہ مین آئے نے، اللہ پاک انہاں دی بھی حفاظت فرمائے۔ میں گزارش کر رہے ہیں کسی نے جرت نہیں قیامت والے دن کوئی بولے، ملائکہ فرشتے بھی قطارہ اندر کھڑے نے، جناب جبرائیل بھی نہیں بول سکن گے۔ کتے لکھے ہے 3واں پارہ اللہ پاک فرمان دے نے یوم یقوم الروح والملائکۃ صفا لا یتکلمون الا من اذن لہ الرحمن وقال لصوابا۔ قیامت دا دن ہوئے گا، ملائکہ فرشتے قطارہ اندر، جناب جبرائیل نو بھی اجازت نہیں، جرت نہیں کہ بول کے گل کرے، سفارش کرے۔ اللہ پاک فرماندے نے اوہی بولے گا جنہوں بولن دی اجازت ہوئے گی۔ سب تو پہلا رسول اللہ نو بولن دی اجازت ہوئے گی، تے پھر آپ سفارش کرنگے، اللہ پاک آپ دی سفارش قبول فرمان گے۔ بخاری مسلم دی لمبی روایت ہے، لوگ مارے مارے پھردے نے، مولانا تھک گئے میرا چن ماں شکرے جائی اٹھ پہ، ہن میں دعا تھوڑی دیر بعد کر دینے۔ اللہ پاک تندرستی دے، اے جتنے مدارس دے طلباء آئے اللہ انہاں دین دا دائی اور مبلغ بنائے، اللہ ان طلباء دی حفاظت فرمائے۔ دیسوں پردیس کوئی پکھر تو آیا ہے، کوئی سکھر تو آیا ہے، ماشاءاللہ کے تعارف ہو رہے ہیں، بڑی دور دراز تک سفر طے کر کے 4 مہینے کرے نہیں جاندے، دیسوں پردیس قرآن پاک پڑھ رہے، قرآن یاد کر رہے۔ تے انہاں دے استاد محترم مولانا قاری بلال سادی صاحب تشریف لے آئے نے، آج انہوں نے بڑی خدمت کی تھی۔ مولانا قاری بلال سادی صاحب اللہ پاک انہوں دی حفاظت فرمائے۔ میرا چاند نہیں تھے میرے کول آ جا، اللہ پاک تینوں بھی برکتاں عطا فرمائے۔ بھائی عبدالجبار زاہد صاحب آگے، اللہ پاک برکتاں عطا فرمائے۔ میں گزارش کر رہے ہیں پیارے بھائیو، لمبی روایت ہے، بابا جی آدم نبی کو لوگ جان گے، اجے حساب و کتاب شروع نہیں ہویا تے باکاں لوکاں دیاں پہلے پہ گئیاں نے۔ بابا جی آدم نبی جواب دے دیں گے، حضرت نوح نبی، حضرت ابراہیم خلیل اللہ، حضرت یعقوب یوسف نبی، عیسیٰ سارے نبی جواب دے دیں گے۔ حضرت عیسیٰ نبی فرمان گے لوگو میں تو انہوں آج اس ہستی دا نام دسن لگا، اللہ پاک نے جندے اگلے بھی گناہ معاف کر دیتے، جندے پچھلے بھی گناہ معاف کر دیتے۔ اوہی ہستی آج تو اڈی سفارش کرے گی، جندہ نام نامی اسم گرامی جناب محمد صلی اللہ علیہ وسلم
حضرت یزدانی شہید تھے، فرمایا کر دے رحمت اللہ علیہ، محشر دے دن جدوں تپ نے ستونا، کوئی پیر تیرا نظری نہیں آنا، تے دربان جنت نے کنڈا نہیں لاؤنا، جب تک محمدی اشارہ نہیں ہونا صلی اللہ علیہ وسلم۔ او جتھے آدم تے موسیٰ عیسیٰ بھی ڈولے، یوسف تے یونس لکن سارے اولے، ہر نبی اوتھے ایہو بول بولے، بنا مصطفیٰ دے چھٹکارا نہیں ہونا، محمد نو چھڑیاں گزارا نہیں ہونا صلی اللہ علیہ وسلم۔ آقا فرماندے نے لوگ مارے مارے تڑپ دے پھر دے میرے کو لانگے، میں ان لوگاں دی سفارش کرنے واسطے تر پوانگا، اللہ پاک دی عدالت اندر جا کے سجدے پہ جاوانگا۔ ادھر میری طرف کھیا جے ایک حدیث اور سنو، آقا فرماندے نے جتنے نبی آئے نے اللہ پاک نے تمام نبیاں نو اختیار دیتا ہے، ایک مقبول دعا دا اختیار دے دیتا، جڑی دعا کرنی ہے کر لو، اللہ پاک نے تواڈی او دعا قبول کر لئیے۔ میری طرف دھیان کرنا، آمینہ دے لال دیاں واریاں آئیاں، جگاں دے پیر فرماندے نے میرے اللہ میں دنیا تے دعا نہیں کرنی، اپنے واسطے کچھ نہیں منگنا، اے دعا نو میں سام کے رکھ لے آئے، کل دن قیامت دا ہوئے گا، اپنی امت دے حق اندر دعا کرانگا۔ لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا أَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ۔ ساڑھے اپنے حالات ویکھو تے رسول اللہ دا امت نال پیار ویکھو، آپ سجدے پہ جانگے، راوی بیان کردہ 3-4 مرتبہ آپ لمبا سجدہ کرنگے، میری طرف دھیان کرنا 3 یا 4 مرتبہ لمبا سجدہ ہوئے گا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک فرمانگے سونےوں سر سجدیوں چک لو، جی میں کہیں دے جاؤ گے اونجی کر دے، اونجی کردہ جاواں گا، سر سجدیوں چک لو۔ تے صاحب دل بڑی پیاری گل کر دینے، رب نے کرم دی جھانک کرنی، جس دم یار نے ہاں کرنی۔ دعا دی درخواست ہے انشاءاللہ کر دینے ہیں، میری طرف دھیان کرنا، رب نے کرم دی جھانک کرنی، جس دم یار نے ہاں کرنی۔ اللہ پاک فرمانگے سر سجدیوں چک لے سونا، سر سجدیوں چک لے سونا، میں کوئی تیتھوں نہ کرنی، جس دم یار نے ہاں کرنی۔
رسول اللہ سر سجدیوں چوک کے پہلی گل فرمان گے اے میرے اللہ پہلا بخش دے ربا امت میری پہلا بخش دے اللہ امت ساری اگلی گل میں تاں کرنی جس دم یار نے ہاں کرنی ہن اللہ پاک فرما رہے نے اے میرے محبوب جی جیڑا تیرے آنکھے لگدا رہیا جیڑا تیرے آنکھے لگدا رہیا اج جنت اس دے نا کرنی جس دم یار نے ہاں کرنی جتھے رب نفسی دا آوازا اوتھے آمینہ دے لال فرماندے ہونگے رب امتی اللہم امتی سبحان اللہ حافظ محمد عبداللہ شیخو پوری جتھے لیٹے نے اللہ پاک کروڑا رحمتہ نازل کرے آمین کو وہ جملے پڑھیا کرتے ویسے جملے اصل بابا جی علی محمد سمسام دینے رحمت اللہ علیہ اے تو ہٹا گوانڈی استعانہ بنگلہ اللہ پاک بابا جی دی قبر نو جنت دا باغ بنائے حافظ محمد عبداللہ شیخو پوری محبت نال بڑے پیار نال اے ریوڑیاں میرے واسطے بھی رکھ لیں گے ایک شاپر مینوں بھی دینے جان لگے تے نال کوئی پکی پکی بھی دینی حکیم صاحب اللہ پاک تن جزائے خیر ادھر میری طرف دھیان کرنا حافظ محمد عبداللہ بڑے پیار نال جملے پڑھیا کر دے پتہ کی کیا کر دے مخلوق خدا دی ایک بازیں میرا محبوب ربانا ایک بازیں پھر کہو حکیم صاحب انہاں گوڑ دی پیسی ایک میرے کول پیسی گڈی جو بھی نہیں چھڑی میں کہا گوڑے تے دے جاؤ تسی ریوڑیاں کھوارے ہو تو ویکھ لو مہربانی کرو اے او تو مینوں انہاں ترلا ترلا کریا جے کوئی نعتاں پڑھو کوئی دعا وظیفہ او پڑھے جان مہربانی ادھر میری طرف دھیان کرنا بھائی حافظ عبداللہ صاحب دا کیا انداز اللہ پاک انہاں دی قبر نو جنت دا باغ بنائے سن ذرا دھیان نال اللہ پاک دیاں رحمتاں نے اللہ پاک دیاں رحمتاں نے مخلوق خدا دی ایک بازیں ایکو کٹ رکھو مخلوق خدا دی ایک بازیں محبوب ربانا ایک بازیں سارے جگ دی ترتی ایک بازیں میرا عرب سوانا ایک پاسے تے رب نفسی آوازاں ایک پاسے رب امتی تقاضا ایک پاسے سب تو پہلا میدان معاشر اندر رسول اللہ دی سفارش ہوئے گی سب تو بڑی سفارش سب تو پہلی سفارش سب تو بڑی سفارش رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اللہ پاک قبول فرمان گے میری طرف دھیان کرنا حضرت ابو ہریرہ فرمان لگے سونےو آپ کیندی سفارش فرماؤ گے وہ کون لوگ نے جنہ دے حق اندر تہاڈی سفارش ہوئے گی تے امام کائنات مسکرائے آقا فرمان دینے ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو مینوں اندازہ سی اے گل تو ہی مینوں پوچھنی ہے کیونکہ تینوں حدیثاں سنن دا شوق بہت زیادہ ہے تہاڈا بھی دل کر رہے کہو سبحان حدیثاں سنن دا تینوں شوق بہت زیادہ ہے مینوں اندازہ سی ایک بہت بڑے چوٹی دے محدث نا صفا مروہ پہاڑی تے حدیث پڑھی جاندے نے کوئی بندہ دے ہتھی آیا انہیں سنیا تے وہ گفتگو بند ہوئی کہنے لگے دو کن رسول اللہ دی حدیث اور پڑھ دے ہو بڑی چاس آ رہی
انہیں دو اور پڑھ دیتیاں چپ کر گئے پھر دیہاتی پینڈو بندے نے کہا مولانا دو کو حدیث اور پڑھ دیو بڑا مزہ آ رہا ایمان تازہ ہو رہا انہیں دو اور پڑھ دیتی ہیں کہندے جی ایک اور سنا دیو تو مولانا نے موڑے تو پڑھ کے انہیں کہا بس بھی کر کنیاں کو سنیاں بس کر جا ہاتھ لائے نا موڑے تے او صفا پہاڑی تو انجی کلا بازیاں گاندہ گاندہ کھائی اندر تو انہوں پتہ ہے پہاڑی علاقہ نیچے جا گریا لوگاں کہا مولوی نے بندہ مار دیتا مولوی کل کچھ ہوئے نہ ہوئے شور لوگ پہلے پا دینا اے پکی گل انہیں کہا مولانا نے بندہ مار دیتا وہ اجے جیوندہ سی مریا نہیں سی لوگاں کیا وہ حال دعائی مچائی تے مولانا پریشان ہو گیا انہیں کہ لگتا ہے ہن پڑے جاؤں گا چنگا میں رسول اللہ دی حدیث سنا رہے ہیں سا وہ جلدی جلدی چھال ماری تے پیچھے ہی ہوندے اتھے پہنچے کھائی جو انہوں چکیا سر چولی چ رکھیا او ویرا اٹھ پہ میں تے تینوں ویسے پیار نہ کیا سی یار میں سچی مجھے تینوں تکا نہیں دیتا سو رب دی نہیں تکا دیتا اٹھ پہ اے لوگاں نے میرا تے حشر نشر کر دینا ہے جو تو نہ اٹھیا اللہ جانے نہ میرے نہ کی کرنا ہے انہیں انج لمبا پہ ہے تے اڈیاں رگڑ رہے ہیں منہ چو چاگ بنا کے بلبلیاں بنا رہے ہیں تے مڑ جی آنکھ کھول کے کہن لگا جے رسول اللہ دی 100 حدیث اور مینوں سناؤ تے میں اٹھ پینا نہیں تے میں پیاؤں انہیں کہا عجیب ہوندہ ہے بھی ایک کہتا کہندے جی 100 حدیث رسول اللہ دی مینوں سناؤ تے میں اٹھ پینا نہیں تے میں پیاں غالباً امام سفیان بن عیینہ رحمہ اللہ تعالیٰ انہاں کیا رب دا واسطہ ہی اٹھ پہ میں تینوں 100 حدیث سنا دیاں سبحان اللہ تے ساڑھے تے 1-2 منٹ اتے ہو جانا لوگ جمعہ لدیں حالانکہ مولوی دے گھٹ تے کڑی بننی ہوندی ہے پھر بھی اشارہ کر دینے ہن میں نو دسو تسی کوئی 2-4 حدیث پڑھ دیاں یا تھک گئے ہو اللہ پاک تو انہوں برکتاں دے انشاءاللہ میں گل مکا داں گا جھیتی دعا ہونا لیے دعا کر دیں آپ انشاءاللہ میں گزارش کر رہے ہیں رسول اللہ فرمان دینے ابو ہریرہ میں نو اندازہ سی سوال تو کرنا ہے تینو شوق بہت زیادہ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دینے ابو ہریرہ جڑا بندہ دل دیا تھا گہرائیاں چو پڑھ لے لا الہ الا اللہ پھر اندے تقاضے پورے کر دے وے امام کائنات فرمان دینے کل دن قیامت ہوئے گا اس بندے دی سفارش کر کے رب دیا جنتا نو میں نال لے کے جاواں گا صلی اللہ علیہ وسلم تھوڑی کل لگے توری یہ میری طرف دھیان کرو آقا فرمان دینے جیڑا بندہ 3 وری سویرے پڑھے 3 وری شام پڑھے پڑھنا کیے رضیت باللہ ربوں و بالاسلام دینا و بمحمد نبی صلی اللہ علیہ وسلم جیڑا بندہ 3 مرتبہ صبح 3 مرتبہ شام یا اللہ اساں تیرے رب ہون تے راضیاں آمینہ دے لال دے نبی ہون تے راضیاں اے اللہ اسلام دے دین ہون تے اساں راضیاں جیڑا 3 وری سویرے پڑھے 3 وری شام پڑھے میں نو کعبہ دے رب دی قسم ہے نبی پاک فرمان دینے اس بندے دا گھٹ پڑھ کے باں پڑھ کے میں رب دیاں جنتا نو نال لے کے جاواں گا صلی اللہ علیہ میری طرف گو میری طرف گو اور میرے چنو میری منو ایدر میری طرف گو جڑا 3 وری دعا پڑھے رسول اللہ گھٹ پڑھ کے جنت نو نال لے کے جان گے صلی اللہ علیہ وسلم جڑا بندہ 10 مرتبہ صبح 10 مرتبہ شام رسول پاک تے درود پاک پڑھدا ہے کسرت نہ پڑھو غم مک جاندے نے ٹینشناں مک جاندیاں دکھ ختم ہو جاندے بن منگیاں اللہ پاک حاجتاں پوریاں فرما دیندے نے جیڑا 10 وری صبح 10 وری شام آمینہ دے لال دی اتے درود پاک پیج دائے درود پڑھ دائے
آقا فرماندے نے کل دن قیامت ہوئے گا اس بندے دی سفارش کر کے میں رب دیاں جنتاں نو نال لے کے جاواں گا صلی اللہ علیہ وسلم۔ دو حدیث اور پڑھن لگا، نبی پاک فرماندے جیڑا مدینے رہندیاں بیمار ہو گیا، سنو نوجوانوں بابیو، جیڑا بندہ مدینے رہندیاں بیمار ہو گیا، پریشان ہو گیا، مدینے صبر کرے، حالات جویں دے بھی ہون صبر کرے، حوصلہ کرے۔ جیڑا بندہ مدینے صبر نال زندگی گزارے، آقا فرماندے نے لوگو اس بندے دی قیامت نو میں سفارش کراں گا، اللہ پاک قبول فرمان گے، اور اس بندے نو میں رب دیاں جنتاں نو نال لے کے جاواں گا۔ جیڑا بندہ مدینے مر جائے، مدینے فوت ہو جائے، زندگی دے سا مدینے مک گئے نے، نبی پاک فرماندے نے انج دے بندے دی ایمان دی گواہی بھی میں محمد دیاں گا، ان دی سفارش کر کے رب دیاں جنتاں نو نال لے کے جاواں گا صلی اللہ علیہ وسلم۔ مشرک دی نبی پاک نے سفارش نہیں کرنی، پکی گل۔ بدعتی دی رسول اللہ نے بدعتی پتہ کون ہوندا ہے؟ اسلام نہ وعدہ برداشت کردا ہے نہ گھاٹا، بدعتی معاذ اللہ یہ سمجھدا ہے دین پہنچان اندر نبی پاک نے کمی رحم دیتی ہے، او کسر اسی پوری کر رہے ہیں۔ استغفر اللہ معاذ اللہ، میری طرف دیکھنا دین مکمل ہے، وعدے کاٹے دی کوئی ضرورت نہیں، اسلام نہ وعدہ پسند کردہ نہ کاٹا۔ میری طرف دیکھے اجے گل سنے آجے، نبی پاک صلی اللہ علیہ وسلم ہر گل کھول کے حضور دس گئے، رب نے جو دسی ضرور دس گئے۔ یہ کیویں ہو سکتا ہے؟ اللہ پاک نے آپ نو فرمایا ہوئے، آپ نے وحی نو لکا لیا ہوئے، معاذ اللہ ایک گل جھوٹ ہے، جویں بلی نو کہہ دوں اونٹ ہے، جو رب نے آپ نو دسیا رسول اللہ نے حق پہنچا دیتا ہے۔ ہر گل کھول کے حضور دس گئے، رب نے جو دسی ضرور دس گئے۔ ہر گل دسیو نہ کھول کھول کے، مٹھڑی زبان وچوں بول بول کے۔ ہر گل دسیو نہ کھول کھول کے، مٹھڑی زبان وچوں بول بول کے۔ دین والا فہمت شعور دس گئے، ہر گل کھول کے حضور دس گئے۔ لوگاں نو دین تے ایمان دسیا، پڑھ پڑھ رب دا قرآن دسیا۔ مولانا منشا قادری حافظہ اللہ تعالیٰ فرمایا کر دینے نہ ادو بولنا جدو مولوی نے فوت ہو جانا، مار کے ہی مولوی نو بولے آجے، زندگی جو سبحان اللہ نہ کہے آجے، اور کہہ دیو سبحان اللہ۔ رسول اللہ لوگانو دین تے ایمان دس گئے، پڑھ پڑھ رب دا قرآن دس گئے، پڑھ پڑھ رب دا قرآن دس گئے۔ زندگی دا سارا دستور دس گئے، ہر گل کھول کے حضور دس گئے۔ رب نے جو دسیے ضرور دس گئے، ہر گل کھول کے حضور دس گئے۔ ہر گل دسیو نہ کھول کھول کے، مٹھڑی زبان وچوں بول بول کے۔ دین والا فہمت شعور دس گئے، ہر گل کھول کے حضور دس گئے۔ لاؤ سینے رب دا قرآن کٹ کے، کہو سبحان اللہ، بات چکے کہو سبحان اللہ۔ لاؤ سینے رب دا قرآن کٹ کے، سٹ دیو شرک دیاں جڑا پٹ کے۔ بدعتاں تو رہنا دور دس گئے، بدعتاں تو رہنا دور دس گئے۔ ہر گل کھول کے حضور دس گئے، رب نے جو دسی ضرور دس گئے۔ ہر گل کھول کے حضور دس گئے۔ بدعت
بدعتی بندہ مشرک بندہ انہاں دیاں سفارشاں نہیں ہونیاں میں انہاں دے حق وچ رسول اللہ نے سفارش نہیں کرنی سب تو وڈی سفارش سب تو وڈی انی وڈی پرچی پورا رجسٹر ہی مینوں بھیج دیتا جے ماں شکرے جائے اے رجسٹر نو میں سام کے اپنے کو رکھنا کتے تویز بنان دے کم آئے گا میری طرف دھیان کرنا میں بناؤں نہیں یہ تویز او نہ میں سویرے طور پاؤ میری طرف دھیان کرنا سب تو بڑی سفارش آمینہ دے لال دی پہلی سفارش آمینہ دے لال دی اے مسئلہ تے سمجھ آ گیا ان سوال پیدا ہوندہ ہے رسول اللہ دے بعد کیا اور بھی کوئی سفارشاں ہون گیاں جو تسی کڑی توجہ کرو تے گل کسے نتیجے تے پہنچ کے دعا کریے میری طرف دھیان کرنا نبی پاک دے بعد درجہ پہ درجہ اور بھی سفارشاں ہون گیاں رب اجازت دے گا سفارشاں ہوندیاں جان گیاں ترمذی دی روایت ہے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم آمینہ دلال صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ 3 مرتبہ کہے میری طرف دھیان کر لو آقا فرماندے نے جیڑا بندہ 3 مرتبہ سوال کرے اے میرے اللہ میں نو جنت الفردوس دا حقدار بنا دے یا اللہ جنت دا حقدار بنا آمین کہہ دیو یا اللہ جنت دا حقدار بنا دے آقا فرماندے نے اے جنت بول بول کے سفارش کرن لگ جاندی ہے جنت کہن لگ جاندی یا اللہ انہیں مانگ لے آئے میں سفارش کر رہی ہوں انہوں چلو جنت دا حقدار بنائی دے حضرات میری طرف دھیان کرنا تے جیڑا بندہ 3 مرتبہ کہہ دیندہ ہے میرے اللہ میں نو جہنم دے عذاباں تو بچا لے یا اللہ عذاب جہنم تو میں تیری پناہ طلب کرنا اے میرے اللہ جہنم دے عذاباں تو میں تیری پناہ منگنا وہاں میں نو رب دی قسم 3 مرتبہ جڑا کوے جہنم بول کے سفارش کرن لگ جاندی ہے جہنم کہندی ہے یا اللہ اے میرے عذاباں تو بچنا چاہندہ ہے تیریاں پناہاں طلب کرنا چاہندہ ہے یا اللہ انہوں بچا لے میرے عذاباں تو انہوں اپنی پناہ دے اندر للے ماحول بن گئے موقع بن گیا کہہ لیا کرو معافیاں دے کلمہ پھر اللہ سونیا گل تینوں ہے پسند تیرے اللہ سونیا ایک مرتبہ کو آمین معافیاں دے کلمہ پھر اللہ سونیا گل تینوں ہے پسند تیرے اللہ سونیا چنگا ہاں یا مندہ ہاں آخر تیرا بندہ ہاں چنگا ہاں یا مندہ ہاں آخر تیرا بندہ ہاں آندے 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 میں تو ہو گئی دیر اللہ سونیا معافیاں دے کلمج پھیرے اللہ سونیا حضرات نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک دن اندر کئی بار استغفار کر دے اللہ پاک دا وعدہ جڑا استغفار کرے اللہ پاک کو اولاد عطا کر دے وے گا مال عطا کرے گا رحمت امید بارش عطا کرے گا جڑا بندہ توبہ کرے معافیاں منگے اللہ پاک دا وعدہ گناہ معاف ہو جان گے بلکہ گناہاں نو اللہ پاک نیکیاں دے اندر تبدیل کر دین گے سنو ذرا دھیان نال نبی پاک دا ایک صحابی میری طرف دیکھو میں حدیث سناواں میرے پاک پیغمبر دا غلام گھر دے اندر بیمار ہڈیاں دا ٹانچا بن گیا رسول اللہ نو پتہ لگا ککھوں ہولا ہو گیا ہڈیاں دی مٹھ بن گیا میرے پاک پیغمبر دا غلام ڈاڈا بیمار ہو گیا چار پائی تے چار پائی بندہ جا رہا نبی پاک اپنے صحابہ دے نال تر پہ ان دی تیمارداری لئی جا کے ملاقات کر کے آقا فرماندے نے پروانیاں کی گلے کیڑیاں گلاں رب نال کرنا ہے کی کہندا رہنا ہے بیمار ہو گئے ہیں بیماریاں
بیماریاں کادیاں اتنا کمزور لاغر ترن پھرن تو آدر تر نہیں سکتا کی گل اے نالے روئی جاندہ ہے نالے کئی جاندہ ہے اے محبوب جی اللہ پاک دا بڑا ڈر لگتا ہے میدان معاشر دا بڑا ڈر ہے ہمیشہ میں رب نو کوئی گل کہندا رہنا اے میرے اللہ جڑے میرے کل گناہ ہو گئے نے مینوں دنیا تے جو عذاب دینا ہی دے لے یا اللہ قیامت نو مینوں کچھ نہ کمی ول تنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ کل قیامت نو اللہ پاک دی عدالت اندر جانا ہے پوچھیا جانا ہے حساب و کتاب ہونا ہے میری طرف دھیان کرنا اس دن پوچھیا جائے گا حساب و کتاب ہوئے گا میری طرف دھیان کرے آجے اس دن اللہ پاک دی عدالت اندر جدو جانا ہے اس دن تو ڈر بڑا لگتا ہے اور اے بار بار کہی جاندہ ہے یا اللہ جو عذاب دینا ہے دنیا تے دے لے قیامت نو کچھ نہ کمی یا اللہ میں نو قیامت نو کچھ نہ کمی جڑا عذاب دینا ہی دنیا تے دے لے نبی پاک فرمان دینے پروانیاں کیوں انج دیاں گلہ او کیوں انج دیاں گلہ اپنے مالک نہ کرنا نانا انج دیاں گلہ نہ کریا کر بلکہ انج کیا کر ربنا آتینا فی الدنیا حسنتا وفی الاخرات حسنا وقنا عذاب النار دنیا آخرت دی بہتری دا سوال اللہ پاک دے عذاباں تو رب دی پناہ آقا فرمان دے نے اے دعا پڑھیا کر انج کیا کر سنیا جے گلتیاں نال نبی پاک دے صحابی نے ہفتہ ڈیڑھ دعا پڑھی اللہ پاک نے ہڈیاں بچوں بیماری کٹ کے انہوں شفاواں دے دیتیاں تندرستی دے دیتی دوبارہ صحت مند ہو گیا ادھر میری طرف ایکھو چھتی چک والے ہو سجے کبے نہ تلک رکھنے والو میریاں بیٹیاں بہناں ماوائیاں نے آج مجمع اندر کوئی دکھی بیٹھا ہے مجبور بیٹھا ہے پرانی تو پرانی بیماری لے کے بیٹھا شوگر دا مریض ہارڈ پرابلم اللہ جانے کئی کئی بیماریاں میری طرف دیکھو میں تو انہوں توفہ دین لگا اگر کوئی بندہ پرانی تو پرانی مرض والا اس مجمع اندر بیٹھا ہے سنو گلتیان نال محدثین آندے نے جڑا بندہ کسرت نال اے دعا پڑے صبح اٹھ دیاں حضرات شام نو سون دیاں دوپہر نو تر دیاں پھر دیاں دن رات کسرت نال رج رج کے پڑے پڑھنا کیے ربنا آتنا فی الدنیا حسنتا وفی الاخرت حسنا وقنا عذاب النار جڑے کہندے نے مولانا میں آپ بیماراں بیوی بیمارے بچے بیمار نے کرے میڈیکل سٹور بنے نے رب دا واسطہ جے دھیان کر لو محدثین آندے نے اے دعا کسرت نہ پڑھو چند دناں دے اندر خدا دی قسم اللہ پاک تواڈیاں ہڈیاں وچوں بھی بیماریاں کڈ کے اپنی رحمت نال رب تندرستی شفا عطا کر دے گا پڑھنا میرا تو اڈا کام ہے حضرات رحمتاں عطا کرنا شفاواں دینا رب دا کام ہے پڑھو گے انشاءاللہ پڑھو گے نا میں عرض کر رہا ہوں جیڑا 3 مرتبہ اللہ پاک دے کولوں جہنم دے عذاب تو پناہ طلب کرے جہنم بول کے سفارش کرن لگ جاندی ہے یا اللہ انہوں معاف کر دے میرے کل بچا لے ہن ایک روایت اور سنو گل مک چلی جے میرے پاک پیغمبر بیٹھے نے انصار دیاں بیبیاں نو نبی آخری گلاں نبی پاک فرمان دے نے بیبیو صبر کرو حوصلہ کرو جن دے 3
3 بچے فوت ہو جان نبی پاک فرماندے نے او ماں باپ صبر کرن کل قیامت نو اے بچے ماں باپ دی سفارش کرن گے ایک بی بی کہن لگی جندے 2 آقا فرماندے نے جندے 2 بچے فوت ہوئے ماں باپ صبر کرن قیامت نو اے بچے ماں باپ دی سفارش کرن گے بی بی یہ کہن لگی اساں پوچھیا نہیں کاش پوچھ لیندیاں جندہ ایک بچہ فوت ہویا ہوئے انج دا ماحول بن گیا یقین رسول اللہ نے یہی گل فرمانی سی جندہ ایک بچہ فوت ہوئے او بھی صبر کرے جنت پکی بچیاں دی سفارش پکی ایک حدیث اور سنو ایک میرے آقا دا غلام ہے اندہ ایک کوئی بیٹا ہے اولاداں دین والا کون ہے بولو بولو اولاداں دین والا کون پتر رب دیندہ ہے تیاں رب دیندہ ہے ایک کوئی بیٹا ایسے ابھی مسجد جاندہ ہے بیٹا نال مسجد نو جائے بیٹا نال نال بازار جاندہ ہے بیٹا نال نال بیٹے نال پیار بڑا بیٹا ماں باپ دا مستقبل ہندہ ہے بیٹیاں تے ماں پیانو مان ہندہ ہے بیٹیاں نال رونکاں بہاراں لگ دیاں پتران نال اگے نسلاں چل دیاں یا اللہ جڑے بے اولاد بیٹھے نے نیک بیٹیاں بیٹے دے دے آمین کو یا اللہ جڑے پتران دے منہ نو ترس دے تیاں دے منہ نو ترس دے یا اللہ بیٹیاں نیک پتر دے دے اے پت ہٹا تو نہیں لب دے تو لب دی پھرے بازار کوڑے اے سودا نقد بھی لب دا نہیں تو لب دی پھرے ادھار کوڑے سیابی دائی کو بیٹا بیمار ہویا فوت ہو گیا پتر دی جدائی دا صدمہ بیٹے دی جدائی دا غم انہیں دل تے بہتا لا لیا رو رو کے نڈال ہو گیا کرو نکلنا بندے نبی پاک نہ ملاقات کرنی بندے مسجد اندر جانا بندے چھتی چک والے ہو سیانے بنگلے والے ہو بعض دفعہ مجبوریاں دکھ پریشانیاں بندے نو گھیرا پا لیندیاں نے بندہ کروں باہر نہیں نکلدا ملاقاتاں کرنو جی نہیں کردا باہر نکلنو دل نہیں کردا دعا کرو اللہ پاک دکھاں پریشانیاں تو نجات دے وے آمین کو خدا دی قسم دکھی بندہ ایک ایک منٹ پہاڑ بن کے رہ جاندہ ہے دکھی بندہ کھانا کھائے کھانا چنگا نہیں لگدا دکھی بندہ لیٹے تے نیند نہیں جے ہوندی دکھی بندے دیاں راتاں کروٹ بدل دیاں گزر جاندیاں اے میرے اللہ اس مجمع اندر دکھی مجبور پریشان جننے آئے نے اپنی رحمت نال دنیا آخرت دے سارے دکھ دور کر دے آمین کو یا اللہ اساں جاننے ہاں اے یا اللہ یہ دنیا ہے جنت نہیں یا اللہ یہ دنیا ہے جنت نہیں جنت اندر کوئی غم کوئی دکھ نہیں ہونا دنیا دے اندر ازمیشاں بڑیاں دنیا دے اندر ازمیشاں دکھ بڑے آنگے یا اللہ پھر بھی تیرے نکمے بندے ہاں اتنے پار چکن جوگے نہیں یا اللہ غمہ دے بوجھ نو ہلکیاں کر دے اوے آمین کہہ دیو یا اللہ دکھاں نو تھوڑا کو ہولیاں کر دے نبی پاک دا سے آبی رو رو کے نڈال بیٹا فوت ہو گیا رسول اللہ نو پتہ لگا میرے آقا فرماندے نے کئی دن ہو گئے میرا سے آبی میں نو ملیا نہیں کدھر گیا ساتھیاں دینے سونیوں اندہ ایک کوئی پتر سی ایک کوئی بیٹا فوت ہو گئے ہیں وہ ڈاڈا پریشان ہے بڑا روندہ رہندہ ہے کروں باہر نہیں نکلدا جگان دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے آؤ ذرا اندینا ملاقات کر کے آئیے رسول اللہ تشریف لے آئے اے رو رو کے کرے نڈال آقا فرماندے نے پروانے حوصلہ کر کی گل آندہ سونیوں میرا بیٹا میرا جانے جگر سی میرے دل دا ٹوٹا ایک کوئی بیٹا سی او تر گئے ہن مینوں جین دا مزہ نہیں ہوندا میرا لک ٹوٹ گیا لک کبا ہو گیا
मैं जिउंदे जी मर गया वा, ये महबूबा बाहर निकलन नूं दिल नहीं करदा। सुनिया जे ध्यान नाल, फसलां कच्चियां कट्टे पक्कियां कट्टे, मर्जियां दा मालिक कौन? इस जग विच बंदिया परौना तो आया, परौनियां नूं जाना पैंदा ए, परौनियां नूं जाना पैंदा। इत्थे किसे भी नहीं पक्का डेरा लाया, परौनियां नूं जाना पैंदा ए। कंधा दे के तैनू टोरना जहान ने, कंधा दे के तैनू टोरना जहान ने। मिट्टी थले आउणा तेरी इस उच्ची शान ने, तेरे अमला ने रहना है बकाया, परौनियां नूं जाना पैंदा ए, परौनियां नूं जाना पैंदा। मीम मौत दियां न हवा बगी, लोगो बसते शहर वीरान हो गए। उल्लू बोल देनी सुंजियां बैठकां ते, खाली बंदियां बाज मकान हो गए। जिन्ना बागां दे गए ने तुरमाली, वो सुक के ढिंगरा वांग हो गए। जिन्हां दे पुत नहीं जहान उत्ते, गुम उन्हां दे नामो निशान हो गए। इस जग विच बंदिया, इस जग विच बंदिया परौना तो आया, परौनियां नूं जाना पैंदा ए। कल वारस इक वरासत दे आपस विच लड़दे वेखे मैं, गल पग्गों हत्ती एक दूजे नूं तोड़ों फड़दे वेखे मैं। एक आंदा टोए टिब्बे तेरे ने, ए पत्थर धरती मेरी आ, दूजा दा पत्थर धरती मेरी आ, ए टोए टिब्बे तेरे ने। धरती ने कहा फकीर होए, दोवें बंदे बिच हनेरे ने, ना मेहंदियां ना मेहंदियां, ये दोवें बंदे मेरे ने। इस जग विच बंदिया परौना तो आया, परौनियां नूं जाना पैंदा है। पुछो ना मावां नूं, उन्हां मावां दा की हाल है, पुछो ना मावां नूं, उन्हां मावां दा की हाल है। टुर गया जिन्हां कोलों सोना प्यारा लाल है, उन्हां मावां इन्हां मावां भी दुख सीने लाया, परौनियां नूं जाना पैंदा है। रसूलुल्लाह फरमांदे ने परवानियां की गल, आंदा सोहणियो बेटा फौत हो गया, जिंदगी गुजारन दा मजा नहीं आ रहा, परेशान आ। मेरे आका फरमांदे ने परवानिया क्या तू चाहना है कल क़यामत नूं तेरा बेटा जन्नत दे दरवाजे ते तेरा इंतजार करे? आंदा जी सोहणियो। आका फरमांदे ने उठ खड़ा हो, सबर करना तेरा काम में, कल क़यामत नूं तेरा बेटा जन्नत दे बूए ते तेरा इंतजार करेगा। सुनो लोगो ध्यान नाल, अगर बच्चे छोटे फौत हो गए मावां सबर करन, दो फौत हो गए सबर, एक फौत हो जाए फिर भी सबर। मेरी तरफ देखना, अल्लाह पाक मां नूं सबर दी तौफीक दे कवाम। मां वाले हजरात, मां वाली मीम अंदर औलाद का दर्द, पर्चियां बहुत ज्यादा। एक दो जुमले पढ़ देना, मावां हमेशा बच्चियां लई तड़पदियां ने। सुनिया जे ध्यान नाल, मां वर्गा जगते कोई नहीं और मियां, नहीं ते पुछ उन्हां नूं जेड़े बैठे ने मावां
ٹور میاں جے ٹر گئی ہے قبر اندر ویریا ماں نہیں لبنی او سجنا ماں نہیں لبنی رلاویں گا ستاویں گا جے دل ماندہ دکھاویں گا غماں تو سر چھپاون لئی کدرے بیچا نہیں لبنی اویریا ماں نہیں لبنی تو کر خدمت دعاواں لے صدائے ساتھ نہیں رہنا تو کر خدمت دعاواں لے صدائے ساتھ نہیں رہنا نہ بھول جاویں کہ ماں والوں کدی بھی نہ نہیں لبنی اویریا ماں نہیں لبنی ایک مرتبہ مل کے کہو رب ارحمہما کما ربیانی صغیرہ تیرے باجوں چین نہیں آؤندا تیرے باجوں چین نہیں آؤندا ساوانو ایویں تینی لوکی روندے ماوانو ماں دیا یاداں غم دے ہار پرو گئیاں ایک ویڑے وچ کنیوں کندہ ہو گئی ایک ویڑے وچ کنیاں کندہ ہو گئیاں ماں نے جوڑی رکھیا سب بہن بھراوانو ایویں تینی لوکی روندے ماوانو زہر جدائیاں بالا پینا پینا ہے مر مر کیوں سانو جینا پینا ہے مر مر کیوں سانو جینا پینا ہے کتھوں لبیے یار ماں دیاں کھلیاں باوانو کتھوں لبیے یار ماں دیاں لاڈاں چاوانو کتھوں لبیے یار ماں دیاں نیک دعاوانو ایویں تینی لوکی روندے ماوانو تیرے باجوں چین نہیں آؤندا ساوانو ایویں تینی لوکی روندے ماوانو ایک مرتبہ میرے نہ مل کے پڑھو رب ارحمہما کما ربیانی صغیرہ ایک پرچی ماں باپ دے جملے شعر سنا دیتے نے قاری صاحب ماں باپ کے شعر سنا یا دوجی پرچی سنا دیتے ہیں قاری صاحب والدہ محترمہ فوت ہو چکی ان کے لیے دعا فرمائیں اللہ پاک جنت الفردوس نرالا مقام دے محمد اسلم صاحب ضلع بہاولپور تحصیل احمد پور شرقیہ اللہ او بہاولپور تو پرے کئی مرتبہ میں اس علاقے گیا بیان لی اسلم بھائی دی والدہ نو اللہ پاک جنت اندرالا مقام دے محمد عدنان صاحب قاری صاحب نرینہ اولاد کے لیے دعا کر دیں اللہ پاک نیک سالے بیٹیاں نیک سالے بیٹے عطا فرمائے دعا کرو اللہ پاک پتر دے تے تیاں دے ایک کیوں اللہ پاک کو 5-7 دے پیمپر انہاں لے آنے نے بیٹر انہاں لے آنے سانو کا دی ٹینشن یا اللہ انہاں نو پتر بھی واوا دے دے تے تیاں بھی واوا دے دے 5-7 دے دے آمین پا تیرے باجوں چین یہ قاری صاحب اے بھی مان دی شاہ اے پرچیاں نیر پا دیتا دعا آکھے حلیمہ اگلی بری سنا مانگا ہن دعا کر لیں دعا کرا دینے جی باقی جڑیاں پرچیاں 4-5 ادھار نے اگلی بری صوفی عائش رحمہ اللہ تعالی اللہ پاک عمر فاروق صاحب دی والدہ نو
تندرستی عطا فرمائے، شفائے عاملہ کاملہ عاجلہ عطا فرمائے۔ یہ بچہ کوئی گل نہیں بھول جانے ہیں، بخاری چ لکھے امی عائشہ حضرت یعقوب علیہ السلام دا نام بھول گئی، لکھیا سی اور لکھیا کہ نہیں؟ انہوں نے کہا میرا حال حضرت یوسف دے ابے والا ہے، تو اتھے حدیث چ بخاری چ لکھے امی عائشہ نو حضرت یعقوب علیہ السلام دا نام ہی بھول گیا۔ اچانک جدو کان چاک کیا بھول گیا، کی نام پتر؟ عمر فاروق۔ یہ بچہ ہے وہ ساڑھے علاقہ میاں چنو ویاڑی دا، تے بڑی محبت نال پڑھ رہے استیانے بنگلے، سارے بچے نے ساڑھے طالب علم، اللہ پاک سبنا نو برکتاں دے، ان دی امی نو اللہ پاک شفا دے۔ بھائی بلال سادی صاحب، قاری صاحب اور دیگر اساتذہ، اللہ پاک سبنا نو جزائے خیر عطا فرمائے۔ پیارے بھائیو دعا کر لو بیماراں لی۔ میں عرض کر رہا سا صوفی عائش رحمہ اللہ تعالی، استاد محترم رب دے ولی، کئیاں دوستاں نو پتہ ہو جاندے ہیں، بس کہہ گئے دعا کرو اللہ جب تک جیوندیاں رکھے وفا کرن دی توفیق دے۔ میں نو کہندے پتر ہر جلسے تے آنا ہے تے آخری تقریر کرنی ہے، ایتھے اے نہیں کہنا کہ میری کراؤ۔ وہ جس دن انہاں وصیت کی تھی اس دن میں کہتا سی میں ہن کر لواں، آدھے جدو جلسہ پہنچتے ہیں نا آدھے 11-12 بجے، میں کہ استاد جی ہن میری باری آ گئی میں کر لواں، کہندے نہیں اج کہہ دیتا مڑ کے کہنا نہیں تے پوری زندگی آنا ہے تے دھند تے حالات تواڈے سامنے نے۔ میں ویسے مغرب تو پہلے دا آ گیا جی، سب تو پہلے پوچھ لو بھائی ابو بکر صاحب نو میں آ گیا، اور ابو بکر بھائی نو اللہ جزائے ہو سکتا ہے صوفی عائش رحمہ اللہ تعالیٰ دے وصیت نہ ہوندی تے میں کچھ پریشان کوئی مصروف انہا سی، آج نہ آیا جاندہ، میں سارے کم میں کہ چھڑ دیو کتے بے وفائی نہ ہو جائے، اللہ پاک اس ولی دی قبر نو جنت دا باغ بنا۔ تے پھر میں کہا استاد جی ایک میری دعا درخواست ہے، کہندے کیڑی پتر؟ میں کہ تسی دعاواں کر دے ہو تے مینوں کہندے ایک دن تو دعا کر تھے انہوں نے موجود، میں کہا جی میں نکمہ تے چلو اتنا ہی کہہ دیو، پہلے میں ضد کی تھی میں نہیں کرنی، کہندے میں تینوں کہہ رہے ہیں، میں کہ پھر تسی اتنا کہ اللہ پاک نو کہہ دیو کوئی درخواست کر دیو یا اللہ اے جڑا نکمہ اسماعیل عتیق جیڑی دعا کریا کرے یا اللہ ان دی دعا قبول کر لیا کر، تے فوراً میرے لیے دعا کر دیتی۔ بس وہ بزرگاں دیا محبتاں نے ورنہ میں نکمہ بیکار او کتھے علاقہ دن رات تبلیغ کر رہے ہیں، دعا کرو اللہ قبول فرمائے۔ اے تبلیغ اور کچھ بھی نہیں، جی اللہ قبول کر لیتے یقیناً نجات دا ذریعہ اللہ پاک تہاڈی محبت قبول فرمائے۔ اللہ پاک ویکھو نا جی آج ٹھاٹھا ماردا سمندر، میرا دل باغ باغ ہو گیا ہے۔ اگے کدے کدے بندے ہل جاندے نے، آج تک دعا تک خدا دی قسم پنڈال سے جگہ ہی نہیں۔ ابو بکر بھائی نو مبارک ہوئے، ڈبل انتظامیہ نو مبارک، اللہ پاک قبول فرمائے، نجات دا ذریعہ بنائے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جیوندے رہے تو جڑا 14 اگست والا پروگرام ہے اس دفعہ میں آیا سا، دوجے پروگرام تے ڈیوٹیاں او نے نفلی، جے جیوندے رہے تے آواں گے، اے فرضی ہے جیوندے رہے اندے تے میں لازمی آنا ہے، آئندہ بھی انشاءاللہ۔ اللہ تو اڈی میری حیاتی رکھے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انشاءاللہ مولانا عتیق اللہ سلفی صاحب ساڑھے استاد جند جان ولی الرحمن، اللہ پاک بزرگاں نو تندرستی والی لمبی زندگی دے۔ مولانا حافظ صدیق رب دے ولی او دعا دی درخواست لکھی ہے، اللہ انہاں دے دینی کم جڑے قبول فرمائے، خدمات خراج تحصیل لکھے ہے، اللہ پاک قبول فرمائے۔ تے بابا صدیق صاحب جتھے لیٹے اللہ کروڑا رحمتہ نازل فرمائے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ رب العالمین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ یا ایھا قیوم برحمتک استغیث اذھب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما۔ یا اللہ بیمارانو شفا عطا فرما۔ یا اللہ گھر اندر ہسپتالاں اندر میری بیٹیاں بہناں ماواں میرے بزرگ جو
بیماری نہ لیٹے نے اپنی رحمت نہ تمام بیماروں کلی شفا عطا فرما یا اللہ دوائیاں لے لے کے لوگ پریشان ہو گئے بجلی بل جو کے پیسے نہیں دوائیاں میڈیکل سٹور کرے بنے نے یا اللہ انہاں دکھاں مصیبتاں پریشانیاں تو نجات دے دے گج کے کہو آمین یا اللہ تمام بیماروں کلی شفا عطا فرما عرشاں دے شاہا تیرے بندے تیریاں بندیاں دامن پھیلا کے درخواست کر رہے یا اللہ سا گناہ گار ہاں ساڑھے تے راضی ہو جا یا اللہ زندگی دے تمام گناہ معاف کر دے پچھلے گناہاں دی سچے دلوں معافی مانگ کے توبہ کر رہے ہیں یا اللہ معاف کر دے استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم واتوب الیہ یا اللہ جو ساڑھے گناہاں دی طرف دیکھے کچھ نہیں ساڑھے پلے تیری رحمت دی طرف دیکھے جائے پھر بلے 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 یا اللہ سانو معاف کر دے 100 واری ایسا توبہ کیتی 200 واری بھنی مڑ مڑ ایسا توبہ کر دے ربا ساڑھی منی یا اللہ نماز اندر سستیاں اور کئی کماں دے اندر سستیاں یا اللہ یقیناً کمیاں کتائیاں گناہ گاراں یا اللہ درگزر فرما یا اللہ ساڑھے گناہاں تے معافی دے کلم پھیرتے عرشاں دے شاہ راضی ہو جا سردی دی ٹھٹھر دیاں راتاں شدید تندان دے اندر دور دراز تو میرے بھائی میریاں بیٹیاں میریاں بہناں تشریف لے آئیاں یا اللہ سبنا تے راضی ہو جا نیک حاجات پوریاں فرما یا اللہ ایسے سال میرے بھائی بہناں نو مکہ مدینہ دکھا آمین کو یا اللہ حج عمرے دی سعادت نصیب فرما عرشاں دیا شاہا اس مرکز نو قیامت تک آباد فرما یا اللہ صوفی عائش رحمہ اللہ تعالی دیگر انتظامیہ اساتذہ جو تر گئے سبنا نو معاف کر دے بھائی ابو بکر عائش اور دیگر اساتذہ جو محنتاں کر رہے طلباء پڑھ رہے سبنا دی محنتاں قبول فرما یا اللہ استیانے بنگلے دے طلباء دائیں بائیں مدارس دے طلباء جتو جتو پردیسی تشریف لے آئے یا اللہ ان طلباء نو کامیاب فرما یا اللہ دین دے دائی اور مبلغ بنا دے یا اللہ والدین واسطے صدقہ جاریہ نجات دا ذریعہ بنا دے ارشان دے شاہا ساڑھے ملک پاکستان نو امن و سکون دا گہوارہ بنا امن و سکون دا گہوارہ بنا یا اللہ ساڑھی پاک فوج پاک آرمی دی مدد فرما آرمی دے نوجوانہ دی مدد فرما سکوٹی اداریاں دی مدد فرما ارشان دے شاہا فلسطینی مظلوم مسلمانہ دی مدد فرما کشمیری مظلومہ دی مدد فرما یا اللہ اسلام اور اسلام والیاں دا بول بالا فرما اسلام اور اسلام والیاں نو ترقیاں عطا کر دے ماں باپ جو اولاد دی وجہ نال پریشان نے دکھی نے رشتیاں دی وجہ نال اور دیگر معاملات یا اللہ ماں باپ دے دکھ دور کر دے اولاد نو سکھ نصیب فرما بیٹیاں بہناں نو سکھ عطا کر دے یا اللہ جو منگے عطا کر دے جو نہیں منگ سکے بن منگیاں ساڑیاں تمام ضروریات پوریاں فرما ارشاد دیا شاہا جو ساڑیاں ضروریات نے بن منگیاں حاجات پوریاں فرما یا اللہ سا تیرے نکمے گناہگار بندے یا اللہ پچھلی رات دا ٹائم ہے چھوٹے چھوٹے معصوم بچے پردیسی طالب علم اور میرے بزرگ اساتذہ میریاں بیٹیاں ہاتھ دامن پھیلا کے عرضاں کر رہیاں عرضاں کر رہے یا اللہ ساڑیاں درخواستاں قبول فرما یا اللہ قبر حشر دے معاملات آسان کر دے قبر حشر دیاں سختیاں تو محفوظ فرما یا اللہ کسی دی امی ابو بہن بھائی جو فوت ہو گئے ہیں فوت شدگان دے درجات بلند فرما درخواستاں بڑیاں آئیاں یا اللہ کسی دا ابو تر گیا ہے کسی دی امی تر گئی یا اللہ ماں باپ دے درجات بلند فرما جنہ دے جیوں دے نے تندرستی والی لمبی زندگی دے دے ربنا تقبل منا یا اللہ جو منگے عطا کر دے جو نہیں منگ سکے بن منگے عطا کر دے یا اللہ ساڑیاں دنیا آخرت دیاں تمام ضروریات بن منگیاں پوریاں فرما پیارے بھائی قاری احمد اقبال شاہین صاحب دے والد محترم جتھے لیٹے نے کروڑا رحمتہ نازل فرما یا اللہ پیارے بھائی بلال سادی صاحب دے والد محترم جتھے لیٹے نے کروڑا رحمتہ نازل فرما یا اللہ ساڑے شیخ استاد صوفی عائش محمد انہاں دے دوست پوری ٹیم جو دنیا تو تر گئے یا اللہ تمام دے درجات بلند فرما کربٹ کربٹ جنت الفردوس اندر اعلیٰ مقام نصیب فرما ارشان دے شاہا جب تک سانو زندہ رکھیں دین اسلام تے جدو موت آئے آخری وقت کلمہ توحید نصیب فرما ربنا تقبل منا
ربنا تقبل منا، یا اللہ میری بیٹیاں تے راضی ہو جا، خواتین تے راضی ہو جا۔ کثیر تعداد اندر خواتین اسلام تشریف لے آئیاں، میری بیٹیاں بہناں خواتین تمام بیٹیاں بہناں تے راضی ہو جا۔ یا اللہ بیٹیاں بہناں نو دنیا آخرت اندر سکھ دے دے، دنیا آخرت اندر سکھ نصیب فرما، نصیب مقدر اچھے بنا۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم، وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی بیتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔